السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہو تے وسدے رہو۔ اج فیر اک نواں دن چڑھ پیا بورے والا۔ اج دوسرا دن اے۔ کل اسیں پہنچے ساں اور اج اسیں چل رہے آں، چک ول جا رہے آں۔ چک دا سفر ساڈا جاری اے۔ ہرے بھرے کھیت اور خوبصورت مناظر، سبزہ ای سبزہ تہانوں رستے چ نظر آ رہیا وے۔ تے اسیں چک پہنچ کے فیر تہاڈے نال گل کر۔ کہاں آئے ہیں ہم لوگ؟ گاؤں میں۔ گاؤں میں آئے ہیں بھئی، اسیں گاؤں وچ آئے آں۔ ایتھے کنک تے تہانوں نظر آ رہے نیں، کنک لگی نظر آ رہی اے۔ دیکھو کنی پیاری کنک اے اور بڑا پرسکون ماحول اے۔ چلو بھئی، اب سنا دو، پوئم سنا دو جلدی سے۔ ٹھیک ہے۔ نانی تیری نانی تینوں لے گئے، باقی سارا کھادا پیتا چور لے گئے۔ نانی تیری مورنی کو مور لے گئے، باقی جو بچا تھا کالے چور لے گئے۔ اچھی نانی، پیاری نانی، رسا رسی چھوڑ دو، جلدی سے اک پیسہ دے دے، تو کنجوسی چھوڑ دو۔ نانی، نانی تیری مورنی کو، نانی تیری مورنی کو مور لے گئے، باقی جو بچا تھا کالے چور لے گئے۔ تے بڑا مزہ آ رہیا سی۔ اینی خاموشی اے، اینی خاموشی اور اینا مزہ پیا آندا وے ایتھے، کیونکہ اوہ جیہڑا پنڈ دا ماحول، پنڈ وی کہندے نیں، چک وی کہندے نیں، تے چک دا ماحول تے ایہہ جیہڑا سٹے اینے سوہنے پئے لگدے نیں کنک دے۔ دیکھو کنا ہرا بھرا درخت اے، جیہدے سامنے اسیں کھیت اے، جیہدے سامنے اسیں کھڑے آں تے بالکل پرسکون اے۔ سامنے وٹاں بنیاں ہوئیاں نیں، ایہدے تے وی کجھ لانا وے۔ میں تہانوں وٹاں وی دکھانی آں بنیاں ہوئیاں۔ ایہہ دیکھو جی، وٹاں بن گئیاں نیں۔ ہن ایہناں تے وی کوئی تیاری اے کہ اس طرح کھیت نوں تیار کیتا جاندا وے، ساری وٹاں بنا کے تے تیار کیتا جاندا اے۔ پچھے وی باغ کسے چیز دا، شاید کنوں دا باغ اے یا کس چیز دا، مینوں دور توں نظر نہیں آ رہیا، پر باغ نظر پیا آندا وے۔ تے ایہہ دیکھو سرسبز اور بڑی خاموشی۔ سامنے مسجد دا گنبد وی نظر آندا پیا وے۔ تے اسیں ہلے گھر وی جانا وے، گھر جا کے فیر اسیں دیکھاں گے اوتھے وی چیزاں جیہڑے، ہلے اسیں رستے چ گڈی روک لئی اے تے اسیں تھوڑا جیہا دیکھ رہے آں نظارہ کھیت دا۔ اس توں بعد فیر اسیں گھر جاواں گے، گھر دے وی فیر اسیں دیکھاں گے کہ کافی عرصے بعد آئے آں تے کی کی ایتھے جیہڑا نا چیزاں بدلیاں نیں۔ موسم خاصا بدل گیا اے، کیونکہ ہن دھپاں لگنیاں نیں، گرمی ہونی اے تے کنک جیہڑی اے پکنی اے۔ کنک جیہڑی سنہرے رنگ دا آنا وے، دھپاں دے نال ای آنا وے۔ تے ہن موسم بدلدا جا رہیا وے تے فیر کنک جیہڑی اے پک کے تیار ہوئے گی۔ ایہہ اناج واسطے دیکھو کنی محنت کردے نیں کسان، دن رات اک اک دانا، اک اک دانا بیجدے نیں، فیر اس توں بعد اس طرح ہرا بھرا کھیت آندا وے۔ لیکن اوہدے واسطے بڑی محنت اوہناں نوں کرنی پیندی اے۔ لیکن دیکھ لو، کوئی ایتھے شور شرابہ نہیں اے۔ ہاں، کوئی شور شرابہ نہیں اے، بڑا سکون اے۔ اینا سکون پیا آندا اے کہ تھوڑا رستہ اچا نیچا وے، تھوڑی سانوں چلن دی عادت نہیں اے، پر اس توں علاوہ بڑا سکون اے۔ بہت زیادہ ایتھے مزہ پیا آندا وے، کیونکہ ایہہ قدرتی جیہڑے ماحول چ تسیں آندے او، تہاڈی سماعتاں نوں، تہاڈے اک بڑا اچھا لگدا اے۔ اک سبزہ دیکھدے او تسیں تے نال جیہڑا تسیں فیر کردے او نا، بہت چنگا لگدا تہانوں، کیونکہ تہاڈے کناں نوں بڑا سکون ملدا وے۔ تے ہن فیر اسیں نال نال تہانوں اگے شامل رکھنے آں تے اگے جاواں گے، فیر تہانوں نال اوہ وی ایریا سارا اسیں دکھاواں گے، پنڈ دا ماحول۔ تے پنڈ چلیے کڑی وئی، پنڈ چلیے۔ ٹریکٹر بھی ہے نا وہاں پہ؟ ہاں جی۔ ہاں، اسیں ٹریکٹر وی دیکھاں گے بھئی ٹریکٹر وی اوتھے کھڑا ہویا اے، اسیں ٹریکٹر وی انشاءاللہ دیکھاں گے۔ تے ٹریکٹر چلا کے بھی جائیں گے۔ چلا کے بھی جائیں گے۔ چلو ٹھیک ہے، دیکھتے ہیں بھئی ٹریکٹر چلا کے بھی آئیں۔ ہاں بھئی، کیا ہو گیا؟ تھک گئے ہو؟ ہیں؟ کتنا بھاگ گئے ہو آپ؟ ہاں۔ ہیں؟ کتنا بھاگ گئے ہو آپ؟ تھک گئے ہو؟ ایہہ دیکھو جی، ایہہ کھالا، ایہنوں کھالا کہندے نیں۔ کھالے دے وچ سسٹم اے کہ پانی فیر جیہڑا کھیتاں ول جانا ہوندا نا، اوہ کھالیاں دے ذریعے جاندا وے۔ اس طرح کھالے ہوندے نیں تے فیر پانی لگ جاندا فصل نوں۔ ایہہ سامنے جیہڑی دیکھو، مکی بیجی ہوئی اے، مکی دے نکل آئے نیں تے دیکھو کنا چڑیاں دی آوازاں آ رہیاں نیں۔ مکی بیجی ہوئی اے اور مکی وڈی ہوئے گی، فیر کون بنے گا؟ کہ دیکھو پنڈ دا گھر، ایہہ پئیاں نیں ویہڑے چ منجیاں۔ ایتھے دھپے بیٹھو، شام نوں بیٹھو، ویہڑے چ منجیاں۔ اٹاں دیاں دیواراں۔ تے ایہہ نال جیہڑا جی دیکھو بالن۔ ہاں جی۔ بالن پیا۔ اور یہ بھی ہے۔ ایہہ وڈی لکڑ پئی اے، ایہنوں کٹ کے چھوٹا کر لیا جاندا وے جلان واسطے۔ ایہہ ٹریکٹر دا کوئی سامان پیا اے۔ ٹریکٹر۔ چلو بیٹھو آپ، ذرا میں دیکھوں کیسے چلاتی ہو آپ۔ چلو بھائی، چلانا آتا ہے ٹریکٹر کہ نہیں؟ کہ ابھی سیکھ رہی ہو؟ ہیں؟ ایہہ پرانی کتر مشین پئی اے۔ جدوں جانور ہوندے سن گھر وچ، اودوں فیر ایتھے اس طرح کر کے کتریا جاندا سی چارہ تے مجھاں نوں پایا جاندا سی۔ ہاں، تے ایہہ پرانی پے گئی، زنگ پیا ہویا، پر ظاہر اے اوہ جانور اگر ہون تے فیر استعمال ہوندی۔ بالن پیا نال۔ سامنے پرائمری سکول اے۔ بالکل پنڈ دا ماحول جیہڑا۔ اور اک ہور وی آ۔ ہاں، دکھاتے ہیں ابھی۔ ایہہ دیکھو، کھوتا گڈیاں کھڑیاں نیں، کھوتا ریڑھا کھڑا وے۔ اور نال گدھا وی۔ گدھا وی کھڑا وے۔ ایہہ دیکھو۔ گدھا۔ ایہہ نال ریڑھا وے، فیر لوک اپنا جیہڑا چارہ وغیرہ لے کے آندے نیں تے اوہناں واسطے استعمال ہوندا وے۔ بکرا وی تہانوں نظر آ جائے گا۔ اوئے، پیچھے تو دیکھو بیٹا۔ پیچھے تو دیکھو بیٹا، پیچھے۔ تے بڑا چنگا پیا لگدا اے۔ مغرب دیاں اذاناں ہو گئیاں نیں تے میں سوچیا اسیں اندر بیٹھے ساں، میں کہیا تھوڑا جیہا میں باہر دا چکر لا لئیے اسیں، نھیرا ہو جانا وے، فیر اچھے چیزاں صاف نظر نہیں آن گیاں۔ تے بڑا چنگا پیا لگدا پنڈ وچ آ کے، کیونکہ پنڈ دے تے اپنے مزے نیں، اوہ مزے جیہڑے شہراں چ نہیں ملدے۔ شہراں چ بے ہنگم ٹریفک دا شور شرابہ اور بڑا اوہ اس قسم دے ماحول خراب ہوندا اے۔ لیکن پنڈ دی ہوا، حالانکہ ایتھے وی بائیکس آ گئیاں نیں، گاڑیاں، لیکن اس تعداد چ نہیں نیں۔ فیر وی صاف ستھری آب و ہوا وی تہانوں ملدی اے تے نالے سکون وی تہانوں ملدا وے۔ تے اسیں فیر چلیے بئی، لوک دیکھ رہے نیں ساڈے ول کہ ایہہ کوئی عجیب قسم دی کوئی مخلوق آ گئی اے، جیہڑی ایہہ ہتھ چ پھڑ کے تے چل رہی اے۔ تے بہرحال اسیں ہن اندر چلنے آں تے فیر نالو نال تہانوں شامل رکھاں گے۔ ایہہ جی پئی اے توی، وڈی ساری توی تے نال لکڑاں والا چلھا تے ایہدے تے پکدی پئی اے ہانڈی۔ بلی کیٹو، بلی کیٹو۔ دانیاں والا بھڑولا پیا سامنے جی، جیسے دانے پا کے رکھدے نیں، بھڑولا وی تہانوں نظر آ رہیا اے۔ اک بھرپور دن توں بعد ساڈی واپسی ہو رہی اے۔ رات پے گئی اے خاصی، سانوں بہت مزہ آیا۔